اس اڈے سے آگے جاؤ گے اور رائٹ سائیڈ پہ لکی ہوٹل آئے گا۔ نزدیک ہی ہے۔ ہاں، نزدیک ہی ہے، 2 کلومیٹر ہوگا، اور کتنا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہاڈا میزبان محمد نبیل، ہاٹ انفو چینل توں خوش آمدید کہنے آں تہانوں۔ قصور دیپالپور روڈ تے سفر کردے پئے ساں تے رستے چ اک پٹرول پمپ آیا، اوتھے نماز پڑھی۔ بہت زبردست پودے لگے نیں، ایتھوں دا ماحول بڑا اچھا لگا تے اسی نا 10 منٹ ایتھے کھو کے تے انتظار کیتا ہے گاڈی اپنی دا۔ اسی تہانوں وکھانے آں ماشاءاللہ کنے باذوق لوک نیں، اوہناں کنے اچھے پودے بنائے ہوئے نیں۔ ایہہ سب توں پہلے تاں سانوں ایہہ پودا بڑا اچھا لگا، ایہہ فکس ہیگی اے، ایہنوں کہندے نیں ویری گیٹ فکس۔ ایہہ ڈبل شیڈ اے پتا ایہدا، ایہہ سبز وی اے، سلور ٹائپ وی اے۔ بہت ہی زبردست قسم نیں اک فکس دی۔ کنگھی پام دے پودے تہانوں وکھانے آں۔ ایہہ جناب کنگھی پام دا پودا اے۔ ایہہ گل داؤدی دے پھل نیں۔ ایس سائیڈ توں اگر کیمرہ مین وکھاوے، گل داؤدی بہت ہی زبردست قسم دی گل داؤدی اے۔ ایہہ اک سرخ رنگ دا پھل اے۔ ایہہ کلگا اے۔ بہت ہی اچھے پودے نیں۔ ایہہ سلور فکس اے، ایہنوں ہوائی فکس وی کہندے نیں۔ ایہہ وی سلور فکس اے، ایہہ گولڈن اینڈ سلور فکس اے۔ ایہہ اٹالین پام اے، بہت ہی زبردست قسم دا پودا اٹالین پام دا، تے بہت ہی اچھا لگا اے۔ ایہہ سنیکس پام اے، سنیکس پام بہت اچھا لگدا پیا اے۔ ایہہ وی گل داؤدی دی اک قسم اے، لیکن ایہہ سردی دی وجہ توں تھوڑی پریشان ہوئی کھڑی اے۔ ایہہ ہوائی فکس اے، ایہدے بہت اچھی کٹائی کیتی ہوئی اے تے بڑا زبردست قسم دا پودا لگدا پیا اے۔ جیہڑی کٹی ہوئی فکس اے، اوہ میرا کیمرہ مین وکھا چکیا اے، اوہدے اتے اللہ پاک دا ناں لکھیا ہویا اے۔ تے ایہہ ایروکیریا جناب، ایروکیریا بہت پیارا پودا لگدا پیا اے۔ تے ایہہ قسم دا ربڑ پلانٹ اے، ایہدی چھاں وی بڑی ہوندی اے تے ایہدی خوبصورتی وی ہوندی اے۔ بہت ہی اچھا لگدا پیا پودا۔ ہاں جی ناظرین، اسی پودیاں دے حوالے نال تہانوں گل دس رہیا ساں تے ہر پودے دی اپنی اک افادیت ہوندی اے۔ اللہ پاک نے قدرت دے حسین مناظر بنائے ہوئے نیں تے ایہہ پودے، درخت، شجر حجر، ہر شے اللہ پاک نے انسان لئی بنائی ہوئی اے تے ایہناں دی بہت زیادہ فضیلت تے افادیت اے۔ کچھ پودے بیماریاں لئی، کچھ پودے جانوراں لئی، کچھ پودے حیواناں لئی بہت ہی فائدہ مند نیں۔ تے اج تہانوں اسی اک ایسے پودے بارے دساں گے جیہڑا فلبہری دا علاج اے۔ فلبہری دی مرض تسی سمجھدے جے، سفید نشان پے جاندے نیں جسم دے اتے، تے اوہنوں ٹھیک کرن واسطے۔ ماشاءاللہ جی، بڑا اچھا لگ رہیا سی۔ ایتھے تھوڑا سٹے کیتا اے تے اسی ہن ملتان دی طرف جا رہے آں۔ گڈی ساڈی تیار ہو گئی، دوسرے مسافر وی تیار ہو گئے نیں تے اگلی ویڈیو نال فیر انشاءاللہ ملاں گے تہانوں۔ ہاٹ انفو نوں سبسکرائب کر لو، دوستاں نال شیئر کر دیو۔